چن دے ٹوٹے۔ اوئے میرے کاکے، میرے بچے نوں کی ہویا اے؟ گرمی لگی آ اندر تے ماں ایتھے لے کے آ نہیں گئی اپنی جان نوں۔ تے نالے ویسے وی نا، جیہڑا تیرا پیو اے نا، اوہ میرے نال بہوں زیادہ لڑدا رہندا اے۔ توں اپنے کاکے نوں چائی رکھدی اے، اوہدی کیئر کردی اے، اپنی کیئر کوئی نوں کردی۔ توں بچیاں چ پے گئی اے تے توں بچی بن گئی اے، لیکن تیرے پیو نوں کون سمجھاوے کہ جدوں ماں اپنے بچیاں چ پے جاوے نا، اودوں صرف ماں اپنے بچیاں دا خیال رکھدی اے، اپنا نہیں۔ تے تیرا پیو جیہڑا نا، پاگل اے، پاگل اک نمبر دا۔ جان دا ٹوٹا، ماشاءاللہ، صدقے جاواں تے واری جاواں۔ سمیل کیڈی آندی پئی اے موتر دی تیرے کولوں؟ تے بچہ جو ہے تے ہن اس پیشاب وغیرہ تاں کرنا ہی ہے نا۔ غلیظ کھاتا بنی ہوئی اے، غلیظ کھاتا بنی ہوئی اے۔ مچھر، مینوں ایہہ دس۔ کول بہن کن دل ہی نہیں تیرے کول۔ تے تینوں کون آہندا اے میرے کول بہو؟ ہن میں کی اپنے بال نوں سٹ چھڈاں تیری وجہ توں؟ بھئی بال کولوں پیشاب دی خوشبو آندی اے۔ توں رن بنی ودی ایں، ملخ دیاں رناں چار چار بال سنبھال کے ودی ہوندیاں تے مڑ وی انہاں دے کول خوشبوواں آندیاں کول بیٹھیاں۔ پہلی گل تے ایہہ ہے بھئی میرا پہلا بچہ ہے۔ جس ٹائم میں دوسرا بچہ پیدا کیتا نا، تے مینوں سمجھ آ جاسی۔ ماں تاں میں ایتھے کائنی جس مینوں سمجھانا۔ تے پچھے توں اے، تے توں جیہڑی کیئر کردا پیا نا ساڈی ماں پتراں دی، سانوں نظر آ رہیا اے۔ نہیں، بھکھ تے مردی پئی اے۔ کل وی بھونے گیا، تینوں میں آکھیا بال دے پیمپر لئی آویں، لے آندے نی؟ ایہہ پیمپر چڑھے رہون انہاں نوں دن راتیں۔ پیمپراں دی پیدائش بنی رہوے۔ اچھا، پیمپراں دی پیدائش بنی رہوے۔ بچیاں نوں پیمپر کوئی نہیں لگدے؟ لگدے ہن نا۔ اگے تاں کئی نہ، ساڈی واری تاں کئی نہ پیمپر ہوندے۔ بالاں دے لتاں ہی گل گئیاں تے چڈے وی گل گئے نا۔ ایہہ جدوں دا جمیا اے، کتنے اک پیمپر لیا کے دتے نی مینوں؟ توں آ ویندی پئی ایں، جتھے بویندا اے، منجی توں موتر دی بو، جے سویندا اے، لکار وچوں موتر دی بو، توں کول بہنی ایں، تاں موتر دی بو۔ میرے گھر دے وچ تاں ایں معلوم ہوندا چلدا پھردا واش روم بنیا پیا۔ احمد شیر، تھوڑا جیہا نا آرام نال رہ کے گل کیتی کر، سمجھ آئی نا؟ اگے تیری لڑائی آ بھئی بچے نہیں پیدا ہوندے پئے، ہن تیری لڑائی ہے بھئی بچے پیدا ہو گئے تے او پیشاب کیوں کردے؟ تے بچہ پیشاب۔ ہر پاسے بال دے پوتڑے پئے ہوئے نے، ہر پاسے بال دی، کائی کچھی ایں گئی پئی اے، کائی کچھی ایں گئی پئی اے۔ تیرا مسئلہ کی ہے؟ توں چاہندا کی ہے؟ کائی توں بکین دے چڈے ٹنگ کے رکھی ہوئی اے، توں دھو نوں سکدی سجے۔ اگر توں میرے توں ڈھیر ہی اوکھا تے تنگ ہے نا، میں اپنے چھوہر نوں چاونا ہے تے میں اپنے پیو دے بوہے تے وگ جانا ہے۔ او میرے ٹکر توں باہروں نہ پوندا۔ بندیاں والی بندیائی نہ لایا وی اپنے وچ، تے چھوہر چا کے تے ادھر دفع ہو جاویں۔ اچھا، بندیائی حالے میرے چ بندیائی کائے نہیں، پر جدوں دا اے جمیا ہے تو کنجر خانہ گھر وچ مچایا ہویا ہے۔ میرا تاں تیرے ول ہن ویکھن کن نوں دل کرے۔ تے نہ ویکھیا کر۔ اولاد او آ جیہڑی اللہ پاک مینوں دے چھڈی، ہن توں مینوں نہ وی بلاویں نا، تے میں گزارا مڑ وی کر جانا۔ میرا تاں دل کردا تیرے ہتھاں دی پکی ہوئی نہ کھاواں غلیظ۔ تے کسے ہور بہن دے ہتھاں دی پکی ہوئی کھا لا جا، سر لے جا۔ گندے توں ہتھ مارے ہون تے ہر ویلے توں اوہو جئی آپ ہی بنی۔ اے دس، اک منٹ، اک منٹ، اے مینوں دس بھئی اے سارے گھر دے کم توں کردا ہے، صفائیاں سفوئیاں توں کردا ہے، تے دوآ بچیاں دی گل آ گئی۔ بچے جیہڑے گھر وچ ہوون نا، اس گھر وچ گھٹ ہی صفائی ہوندی ہے۔ ویندا ویکھ، نیریاں ہوئیاں کھوتی دا بچہ، معلوم ہوندا میرے بکھی پئو ہے۔ ادوں ویکھ۔ اے جس ٹائم وڈا ہو گیا نا، اے تیرے نک چ ایندی نتھ پیسی، توں زندگی وچ۔ ماں کیڑی ہے مگروں؟ ماں کیڑی ہے مڑ؟ ہاں۔ پونا ہی ہے۔ پیو تے جاندا نا، تے اس ورگا شراف ہونا ہی کوئی نہ۔ اے تاں او گل کیتی نا، بھئی کوڑھے ہوون تے نانکیاں تے گئن، سوہنے ہوون تے دادکیاں تے گئن، تے نالے جے اگر اولاد گندی ہووے تے او جی اے وی نانکیاں تے گئی ہے، جے چنگی ہووے تے پیو تے تے دادکیاں تے گئی ہے، ہے نا؟ اے تاں کھوتی دا بچہ پورا پورا ماں تے ہی گیا ہویا۔ دُر کسے نہ کھاتے دا، آپ شالا ہوسے، میرا پتر کیوں ہووے؟ سن لئیاں نی پیو دیاں گلاں۔ ہیلو، میری گل سن ایدے۔ پیو دیاں گلاں نا، اے ساریاں دل تے لکھ لا، تے وڈا ہو کے اینوں چنگی طرح نتھ پاویں۔ تے باقی میں تیرے نانے نوں کردی آں فون، تیرے نانے نوں آہندی آں بھئی سانوں آ کے لے جا۔ سمجھ آئی؟ اے تے کسے the phone تاں نہیں سندی بیٹھی؟ نہیں، میں تاں وچھے چریندی پئی۔ تیرا کوئی پتہ نہیں۔ توں اپنے آپ نوں اجن جوان سمجھنی ہے تے جوان نہ سمجھیا کرو۔ آ فلان، میں تاں چھیڑی ودی آں، چھاں تے بیٹھی آں، میں ایتھے کہندیاں فون کرنا۔ نہیں، ہر کوئی مینوں الاما دیندا جی، مینوں ہک پتر جا چھوڑیا۔ او میں کی کراں اللہ دے بندیا، ہن غریب بندے دی تاں محنت ہی ہوندی ہے۔ اللہ جانے، ہکا نادیہ جمی ہے۔ ایمان دی کر، ساتھے ہکو پتر ہوندا تے تے وچھے او چرایا توں تے میں گھر بہی آ۔ مڑ اللہ دیوے آ تے تاں۔ ہن میں کی اللہ پاک نوں آہدا تاں ہاں رات نوں، میں میرے مالک خالقا، ہک مینوں پتر دے چھڑیندو نا۔ ہاں۔ جیون نوں تے ایتھے راضی ہو جاونا آہی۔ ہاں، اللہ پاک توں دعا منگنا، بھئی جوڑے جوڑے جمدے۔ ہاں، او میں تاں آہندا ہم چار چار بھاویں جایا، اللہ دے بندیا، ساتھے تاں او نکے نکے ساہے ہوون نا، جیویں مگروں کیلے کٹے بھجدے ہن۔ توں تے ہکا نادیا چا جائی۔ اللہ، اچھا، اوہدا فون شون تاں نہیں آیا؟ کوئی نہیں ہن تائیں آیا چھوہر دا۔ کوئی نہیں نادیہ دا فون آیا؟ سارے ٹائم دی بیٹھی آں، فون ہی کوئی۔ میں تاں ہاں وی ادھر آ ود اوہدی واسطے۔ مینوں پتہ نہیں کی گل ہے، بہوں ادھر چڑھدی ہے نوراں، اوہدی، نادیہ دی۔ تے مینوں تے جیہڑا ہے نا دوہترا، بہوں پیارے ای او نکو، ہسدے ای کنجر۔ ٹنڈن جیا۔ او اللہ دے بندیا، رتا لال بنیا ودے ای۔ شکر ہے۔ ہاں، ہن توں ویکھ سہی۔ شکر۔ بالکل نادیہ آ رہی۔ اچھا۔ ایمانداری دی گل ہے، اوہدا جیہڑا نک ہے، او تے ایتھے بالکل۔ ایہ جیہڑا کوڑا ہووے، او نانکے تے گیا، جیہڑا سوہنا ہووے، او دادکے تے۔ تیرا نک، اللہ دے بندیا، دنیا ریس کریندی ہے۔ واہ بھائی واہ۔ مینوں بندے آہندے نے، جیون نوں ایتھوں نک ویکھ کے لئی آئی سوانی۔ میں آکھیا، ایہو جیہا نک مینوں دنیا تے وکھا دیو، ایڈا سوہنا نک میں زندگی چ نہیں ویکھنا۔ او تے ایتھے اوہدا نک گئی۔ تے بہوں سوہنی ایمانداری دی گل ای۔ تے میں تاں اوہدی ادھر انج چڑھی رہندی ہے چھوہر دی۔ اوہدی ماں وی بہوں سوہنی ہے۔ اوئے، او تے ایویں گل، اوہدی ماں، دھی کہندی، دھی کہندی، جیون دی دھی ہے تے تیری دھی ہے۔ بالکل۔ او تے مڑ سوہنیا ہوونا آہی۔ تے دعا اے میں کرم آلی اے۔ میں ہن ادھریا وداں، جے آہنی ہے نا، تے میں ہک نادیہ ال پھیرا مار لیں۔ جیویں آہنی ہے توں۔ وگ جا مڑ۔ ہاں، او میری وگ جا، مل آ۔ میں بہوں ادھریا وداں ہوں، تے او نکے واسطے وی، تے نادیہ واسطے وی۔ تے وگ جا۔ جیہڑا اوہدا مرچھی وٹی ہوئی آلا مرو دئی احمد شیر، او دل نوں میرا کریندا، ایمانداری دی گل ہے، کوئی ایڈا ایں ہر ویلے نا متھے تے تریوڑی گھتی ہوئی اس، تریوڑی گھتی ہوئی اس۔ کیا کریندا اس تے تاں؟ نہیں، اللہ دے بندیا، میں اس نوں کی آکھنا، میری دھی دے گھر والا ہویا، میں تے عزت کرنی پیندی ہوئی۔ میرے نال تاں کدی نہیں سو وٹی۔ اچھا۔ میرے نال تاں صحیح ہے، پتہ نہیں مڑ تیرے نال کس توں۔ پتہ نہیں، میرے نال کوئی عداوت رکھی ودا، میں نادیہ دے پیو ہوں، سمجھدا نہیں پیا۔ تے ہن میں نا، کل اگر دل تیرا ہے نا، ہاں۔ تے کل میں وگ جاواں، اوہدے مل آواں۔ فون کر کے جاویں۔ اچھا، ہاں۔ ایہ وی صحیح پیا آہنی ہے، فون کر کے جا۔ کر کے جاویں، انجے نہ پیا جاویں۔ میں آ فون تے میں ہنے بہہ کے چا کریندے ہم دھی آل، ایہ کیہڑی گل ہے؟ ہاں۔ ہن میری گل وی کراں۔ تیری وی کریساں چا۔ اوئے ماں دی جان، مڑ چھی کر دتی ای۔ کی چاہنا ہے توں؟ کنی واری چھی کرنی ہے توں؟ جدوں میں تینوں پیمپر لایا نا، اودوں تیری طبیعت وی اچھی ہو جاسی۔ مڑ توں کوئی نہیں پیشاب پشوب کرنا۔ تے پیمپر وچ ہی کرسیں جیہڑا کجھ کیتا۔ گندا بچہ۔ او، تیرے نانے دی کال آ گئی۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم ابو۔ کی حال ہے میرا پتر؟ ہاں جی ابو، ٹھیک ٹھاک، اللہ دا شکر، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے میرا بچہ۔ تے میں تینوں نادیہ اک ہور گل دساں۔ جی ابو۔ میں بہوں ادھریا وداں نکو واسطے۔ تے مینوں پتہ ہے جے میں آ جاواں یا تیری ماں آ جاوے نا، تے احمد شیر دے متھے تے تریوڑی نا مینوں نہیں چنگی لگدی۔ تے اس گلوں میں ڈردا وی ہاں۔ تے اگر آکھیں تے میں اپنے پتر نوں ملن آ جاواں۔ پہلی گل تے ایہ ابو بھئی تسی نہ ڈرو تے نہ تہانوں ڈرن دی کوئی لوڑ ہے۔ تہاڈی دھی دا گھر ہے تے جتنی دیر اس بوہے تے میں بیٹھی ہاں نا، تہانوں اس بوہے توں کوئی وی نہیں روک سکدا۔ تے پچھے رہ گئی احمد شیر دی گل، تے احمد شیر دا تے رویہ میرے نال وی کوئی نہیں ٹھیک۔ میں تہانوں کال کرنی آ، لیکن شکر ہے تہاڈی کال آ گئی ہے، نہیں تے میں اگاں آونا تہاڈے ول۔ میرا پتر جے کر ناراض نہ ہوویں تے میں اینوں کوئی سمجھا نہیں احمد شیر نوں؟ میرا پیو، تیرا پورا پورا حق بندا ہے، توں اونوں سمجھا۔ اگے ایندی لڑائی میرے نال آ، اولاد نوں جمدی پئی، اولاد نوں جمدی پئی۔ جے اللہ پاک ساڈی سن لئی ہے تے اللہ پاک سانوں چناں تے تاریاں ورگا پتر دے چھڈیا ہے، تے ہن اوندی سوئی میرے نال پھسی ہوئی ہے۔ لے، ایہ تاں پیشاب کردا ہے، ایندے کول تاں بو آندی ہے، جیہو جئی توں بو، اوہو جیہا ایہ بو۔ منجی تے بہندا تاں بو، بسترے تے لما پوندا تے تاں بو مینوں آندی ہے۔ اچھا۔ گھر اچ کہ واش روم بنی پئی ہے، کوئی کاکے دا پوتڑا ایدے پیا، کوئی پوتڑا ایدے پیا۔ توں مینوں ایہ دس میرا پیو، جس گھر بچے ہوون تے اس گھر گند کوئی نہیں ہوندا؟ اس دا ہک اے تے ایڈا بھارو پے گیا ہے، تے جنہاں دے 10-10 بال ہن، او وی تاں ودے نہیں ہن اسے دنیا تے۔ آئے میرے پتر دا کول ہے۔ جیہڑے پتر لبھن گئے نا، او واپس ہی کہیں نہیں آئے۔ تے نالے میرا پیو، ہک ہور گل تینوں میں کرنی آ۔ کیہڑی؟ اے دھمی نکلدا ہے تے شامی گھر وڑدا ہے۔ اچھا۔ تے اے وی نہیں پچھدا پئی کاشا نادیہ لیانی ہے یا تینوں کسے شے دی ضرورت ہے یا نو ضرورت، یا مینوں دسو یا پچھو۔ مطلب میرے کول اس کدی وی نہیں پچھیا دسیا۔ تے دھمی نکلدا ہے، سوتے وڑدا ہے، تے فون جیہڑا ہے نا ایندے کان نالوں مڈھوں لاہندا ہی نہیں۔ میرا پتر، میں آونا ہے کل لو۔ اک تاں نکے واسطے میں بہوں ادھر، تیری واسطے، دوآ احمد شیر نال ہی میں چار گلاں کرنیاں۔ اگلی وار میں اوہدی بہن دے گھر گیا، احمد شیر دی بہن دے گھر۔ ہاں جی۔ تے اوہدی بہن، اوہدے پنج چھ بچے سی۔ تے کدائیں ہن اوہدا پیشاب لگو ہووے، کدائیں بالاں دے نک لگو ہووے، او بہن کول بو نہیں سو آمدی، تیرے کول ہن بو آمدی سو۔ او اپنیاں دے نہیں نا گند نظر آمدے، تے دویاں دے بڑے گند نظر آ جاندے نو۔ اوندی بہن دا جیہڑا گندا چالا ہے نا، مینوں سارا پتہ ہے۔ اوندے بہن دے بالاں دے سینڈ لمکدے ودے ہوندے نے، تے اوندی بہن نوں پرواہ ہی کائی نہیں ہوندی۔ او اپنی بہن دے گند کہیں نہیں سو نظر پئے آمدے، تے نالے اتھے جاندا ہے نا، تے بڑا چوڑا ہو کے بہہ کے کھاندا پیندا ہے۔ تے اس ٹائم وشواس کوئی نہیں سو ہوندا۔ نہیں، توں اے مینوں دس، ایمان دی کر، شکلاں ویکھیاں نہیں اوہدی بہن دیاں، اوہدے پتراں دیاں؟ ویکھیاں نو۔ ویکھیاں نی شکلاں، ایمان دی کر، ساریاں گواڈیاں تے گئیاں، انہاں تے ہک ہی نہیں گئی۔ اچھا ابو، دفع کرو تے میری گل سنو۔ ہک تاں آ مل جا، آ کے اپنے سوہنے سوہنے دوہترے نوں، تے ہک مینوں مل جا آ کے۔ تے دوآ ایندے کوئی نک تے مار جا، بئی جیہڑے گھر وچ بال ہوون نا، اس گھر وچ گند پمدا ہی پمدا ہے۔ اونج اے سانوں نہیں چنگیا پیا سمجھدا تے او ہک علیحدہ بات ہے، تے بال دا تے ایویں دنگی the issue بنائی ودا ہے۔ نہیں، جو نہ چنگے سمجھے تاں اپنے بھاڑے جاسی، میں دھی لے کے گھر آ جاساں۔ ایہہ کیہڑی گل ہے؟ اچھا، اچھا۔ ہاں، میں میرے پت گھر لوساں۔ اچھا ٹھیک ہے، کاکا روندا پیا، ابو میں ایہہ گل کرنی آ، شکر ہے تسی فون کر لیا ہے۔ تے لازمی ہے ویاہ ہے اج کل دے وچ۔ ٹھیک ہے پتر، اللہ حافظ۔ امی ٹھیک ہے؟ امی تیری بالکل ایں سوٹے آ رہے، سوٹے۔ چلو میرے دعا سلام دی ویاہ ہے تے آ ہن سندے پئے ہو اپنے دوہترے دیاں چیکاں۔ سندا پیا۔ چلو ٹھیک ہے ابو، اللہ حافظ۔ اوئے ماں مر جاوے، بسم اللہ کراں، بسم اللہ کراں اپنے کاکے توں۔ اے توں وی ہتھاں تے ہل گیا پیو ورگیا۔ گیا ای دادکیاں تے ہے، کسے نہ کھاتے دے آؤ۔ اے تیرے مگر میں تیرے پیو دیاں سندی ودی آں، نہیں تے میں کوئی نہ سننی آں۔ میں تیرے پیو نوں ای سٹ کے تے وگ جانا اپنے پیو دے بوہے تے۔ صرف میں اپنی جان دی وجہ تے ساریاں گلاں برداشت کردی ودی آں۔ اوہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ فٹ ہے؟ فٹ فاٹ۔ طبیعت شبیعت ٹھیک رہندی؟ اللہ دا کرم ہے۔ توں کدے؟ آ تیرے تاں آیا، میں کہیا یار چلو ویلے لو ہوئی آویے۔ ایویں یار دل کوئی نوں لگدا گھر وچ، جس جویندا نا ایویں بے سوادا جیہا کم ہوندا ای۔ تے ایتھے آ گیا ٹاہلیاں دے ہیٹھ، میں کہیا جٹ سکون کرنا، نالا واہندا پیا، چون ٹھاڈ ای ایتھے، بڑا بہترین ماحول ہے۔ کیوں، گھر کی ہے؟ یس پتہ نہیں، بے سکونی جئی بنی ہوئی ہے۔ رن دی او گل نہ رہی، جدوں شادی ہوئی ہے نا، اس توں بعد جیہڑا ہے نا، مڑ جدوں اللہ پاک اولاد دتی ہے نا، اولاد توں بعد ایں معلوم ہوندا جیویں غلیظ کھاتا جیا، غلیظ کھاتا جیا۔ تینوں ایہہ آپ نوں پتہ ہووے، جس ویلے بال ہو جاون، مڑ غلیظ کھاتا ہی ہوندا، ہور کی ہوندا؟ بڑا نہیں، عورتاں تاں بڑیاں سیاہ ہوندیاں تے بڑیاں بن ٹھن کے تے بن سنور کے رہندیاں۔ ایہہ ایڈی کائی نکھٹو ہے نا، ایڈی کائی نکھٹو ہے نا۔ میں آنا بال جے پیشاب چا کیتا ہے تے اوہ ہتھاں نال آ کے میں روٹی چا گھت کے دیویں۔ مینوں ایڈا وسواس آندا ہے، میرا گھروں کھاون کن دل نوں کریندا تے گھر باہن کن نوں دل کریندا۔ میں تینوں کی آہندا ہاں پہلے؟ تے ایہہ کائی نوں نہ ایدے پر نہیں، توں آکھیا بہوں سوہنی رن ہے تے بہوں سوہنی رن ہے۔ ہن بھوگ۔ کی بھوگاں یار عباس، کی کراں؟ میری من، پر چھڈ دے، ہور لے دکھایا تاں۔ بڑا نکا جیہا بال ہے، ہن میں اونوں کیویں چھڈاں؟ دس۔ نکا جیہا بال ہے تے نکے جیہے بال دے تے حالات سارے ویہندا پیا، شے دی وجہ توں تے کم خراب پیا ہوندا۔ کور سارا میرے اُتے پونا ہے، سارا بال۔ توں تے پچھے نانکے ہی سنی۔ سانبھ لے سو، جیسے وڈا ہو گیا، لے کے آ جانا۔ کملا سانوں، تے شوہر کدے جاونا؟ یار، ماڑی گل ہے، میں بندے دور دور کریسن بھئی، ایہہ کی کیتا ہے؟ کیوں دور دور؟ کوئی ایشو ایسا بنا ہے نا، کوئی ملا دے منہ چ سچا ہو جا، او وی پیکیاں تے۔ او ایشو تاں بناون آلو بہوں ہے نا، بناون آلو تاں میں آ جاواں تاں میں ہن اونج ہی نک ہویا وداں۔ جس چیز توں بندہ نک ہویا ودا ہووے نا، اس توں چوک چھڑاون واسطے نا، ایں منٹ لگدا ہے، کوئی نہیں ایڈی دیر لگدی۔ میں وی اوہو پیا آہنا، کوئی ایشو ایندا بنا بھئی ملو کہ تینوں نہ آکھے بھئی کیوں چھڈی۔ جے چھوہر اوہدے پئے ودا سو نانکیاں تے، اونوں دے طلاق، کہ ہور نویں لے آویے بھرجائی۔ کہ ہے ہی نظر وچ؟ او مکدیاں ہی نہیں۔ ہیلو؟ تھوڑیاں ودیاں نے کسے، اج تینوں پتہ بھئی چھوہر تھوڑے نے تے چھوہری ڈھیر ہے۔ تے مڑ اس تے بال ہو گیا تے مڑ۔ نہ، نہ، دوست ہوون دے۔ اے ہک ہور نوں گیا۔ ہاں، جدے ودا رہوے، میرا ہی سدیونا۔ تیں آہندا ہی ہے، تے اس وچ بال ہوون نہ دیویں۔ گھر وی ستھرا تے جیسے لگے ہو اپنا سکون نال جٹ۔ چلو، بیٹھا۔ کوئی سوچینے آں ایندے بارے۔ کی پروگرام ہے تیرا؟ امریکن سسٹم لاونا ای؟ لا لا، کوئی رولا؟ بریانی 380 روپے دی ہئی فل۔ تے کوئی رولا ہے؟ ادھے توں پا، ادھے میں پینا۔ چل، اج شام نوں مڑ بنائیے۔ شام نوں جیویں توں بکرا کھاونا جا کے، ہوراں پا جا، ہنے جانے آں۔ آہ نواں پوائنٹ بنیا کھلوتا ہے ایتھے سولنگ تے۔ دھوپ تے آپ تے ایتھے چھاں تے نوں پیو کسی نہ ٹھڈے پانی۔ آیا گا با جا، بھکھ لگی ہوئی ہے۔ اندر رہی جیڑا درکندہ گھتی ہے، تے صحیح دساں تے بھکھ بہوں لگی ہوئی ہے۔ ہاں، ہاں، میں گھروں تو جو کھاونا کوئی نہیں۔ ہاں، چل پر۔ او میرا پیارا بچہ پیا۔ او واہ جی واہ۔ او بسم اللہ۔ او نانو دا بیٹا پیا۔ ایڈا سوہنا بیٹا پیا۔ او بسم اللہ، او بسم اللہ۔ واہ۔ اج تے دوہترا ہی نظر آمدا پیا، دھی کوئی نہیں نظر آمدی پئی۔ ہور کی حال چال ہے؟ جیڑا اے میں نظر آ جائے، کچھ نظر کائے نوں آمدی۔ بسم اللہ، بسم اللہ، ادھر ویکھ۔ ابو، پانی لے آواں تہاڈے واسطے؟ او نہیں میرا پتر، ہر ترے شے میری لہہ گئی ہوئی ہے۔ ہن مینوں لگدا ہے بھئی جیڑا اتنا ٹر ٹر کے آئے ہو، او اینوں ویکھیا تھکاوٹ وی لہہ گئی ہونی۔ تھکیڑا سارا لہہ گیا۔ بسم اللہ، بسم اللہ، میرا بچہ، میرا بچہ۔ کیڈا سوہنا ادھر ویکھ۔ نادیہ تیار ہے، بالکل۔ ابو، ہور سناؤ، امی ٹھیک ہے؟ سر تے ذری کوئی نوں گیا، سارا تے اتھے گیا۔ امی ٹھیک آ، تے امی نوں کیوں نہیں لیاندا؟ او جی میرا پتر، طبیعت تھوڑی جی خراب آئی، تے تاں ہی واسطے نہیں لیاندا۔ تے میں تے بہوں اس وچ ادھریا ہوں نادیہ۔ اوئے ہوئے، راتی میں خواب وچ سامنے آ گیا میرے۔ آکھے، نانا ابو، توں گھر نوں آمدا۔ ہن میں آ نہیں گیا میرا بچہ۔ تسی تاں ابو مڑ وی ایندے واسطے اتنا اداس ہو جاندے ہو یا ادھر جاندے ہو، تے ایندی وجہ توں تسی آ وی جاندے ہو۔ میرے نالوں زیادہ تسی ایندا کردے ہو، لیکن اس دا پیو ایسا بد نصیب ہے بھئی جس کدی چاہیا ہی نہیں ہے۔ جدوں دا جمیا ہے نا، اس اینوں کدی اپنے ہتھاں نال چا کے ایتھوں اوتھے وی نہیں لمے پایا۔ نہیں، نہیں، او ہے کدے اس ٹائم؟ او میں تہانوں فون تے دسیا بھئی سارا چپہرا اوندے کن نالوں فون کوئی نہیں لاندا۔ مینوں نہیں پتا او کدے ہے تے کدے نہیں۔ ہن میں ایندی وی کرنی ہوندی، گھر دی وی کرنی ہوندی ہے۔ ہن ایندا دودھ اتے رکھ کے آئی ہاں چولہے دے کڈھن واسطے، تے اینوں ایتھے لمیا پایا ہے۔ تہانوں پتا تے ہے بھئی میرا ہور کون ہے اس توں علاوہ یا تہاڈے توں علاوہ؟ میرا پترو، ہک تاں کلیا نا، آ درختاں دے ہیٹھ ان سما کے نہ ایاں وگ گئی کیتی کر۔ ابو، لائٹ خراب ہے۔ پتر، بچے ہوندے نے، ڈر جاندے نو۔ مینوں پتہ ہے ڈر جاندے نے، لائٹ خراب ہے تے اگے میں او موٹر والی بکین وچ منجی پائی رکھی ہے۔ ہن توں ایتھے لیاندا ہے منجی نوں چا کے بھئی ایتھے چلو گھر دے لاگے تاں ہے نا۔ اچھا۔ تے بجلی خراب ہے، ایندے پیو نوں اتنا احساس نہیں ہویا بھئی میرا نکا جیہا بال ہے، میں بجلی نوں صحیح کروا لواں یا راتی مچھر ہوندا ہے۔ اے کنجر ویکھے نا، ایڈا سوہنا لال، کدائیں انہاں دی نسل وچ ایہو جیہا ہے، ایمان دی میرا پیو۔ سارے نسل وچ کالے، پھینے، کوڑے، تے اے کرم والا، ایدے ویکھے نا، ایدے ویکھے نا، ہیرا ہے ہیرا، تے اینوں نہیں پیار کریندا او۔ جیا، کوئی نہیں کردا۔ اگے بس صرف اوندے شوق آن۔ میرا پتر، اے کیوں کھاندا پیا؟ میں تینوں چیز دینا، چیز آن دینا، اے نہ کھا۔ ایدے نانے دا پٹکا ویکھ کھاندا، پٹکا، ایدے، ایدے ویکھ۔ ابو، اینوں دودھ پیا میرا پتر۔ مینوں ایندیاں حرکتاں نہیں کجھ صحیح لگدیاں پئیاں تیرے جوائی دیاں۔ تے میں اونج وی اس توں بہوں زیادہ نک ہوئی ودی آں۔ اچھا۔ نہ اس کدی پتر دے پیمپر لیاندے، نہ اس کدی اے پچھیا ہے بھئی اے ٹھیک ہے یا بیمار ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تینوں ہور دساں میرا پتر۔ ہاں جی ابو۔ توں تاں پیمپر آہدی پئی ہے نا۔ جیڑا ایہدا خاندان ہے نا، ایہدا احمد شیر دا، انہاں آ موتر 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 کے نا، ان تلائیاں، رضائیاں گند کیتیاں ہوئیاں نے۔ انہاں نوں ایہہ نہیں پتا بھئی بال نوں پیمپر لگو ہوئے، بال پیشاب پشوب کرے، وچے کردا ہے، ہر شے بچی رہندی ہے۔ تے اے انہاں دے گدڑ تے گندیاں رضائیاں تے بو بستریاں چوں اوئے میری دھی نوں آہدا ہویا تیرے کول بو آمدی۔ واہ میرے اللہ، واہ احمد شیر، واہ۔ میرا تاں پتر ہے تے جتھے مینوں ایہہ ہے نا، اتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ تے جس میرے پتر نوں نہیں نا چنگا سمجھنا، میں اونوں 1% وی کوئی نہیں چنگا سمجھنا۔ توں مینوں اوہدے نال گل کرن دے، اس شہزادے نال۔ ایتھے ودا ہی نہیں، موٹر ول نکلیا ہے۔ اچھا۔ ہو سکدا ہے اتھے ہی موٹر تے بیٹھا ہووے، گھر گھٹ ودھ ہی لبھدا ہے، کیونکہ اونوں گھروں آمدی ہے بو موتراں دی۔ اچھا۔ تے او آہندا ہے، میرا دل ہی نہیں کردا تیرے ہتھ چوں روٹی لے کے کھاون واسطے وی۔ اوئے ہوئے ہوئے، ایہو جہے ہیریاں دی نوں بو آمدی ہوئی، ہیں؟ جی ہاں۔ او حال ہے، میں سارے خاندان نوں جاننا۔ میں ایہدے بارے کی تینوں دساں بھئی ایہہ کیویں بوچ پلے ہوئے سارے۔ ہن کہ ایدے موٹر ول دسدی پئی؟ ہاں، ایدوں ویکھو۔ ایدے دودھ پیوا اس نے، بھکھا ہونے۔ تہاڈے ول ویندا پیا ابو۔ او لے، میرے ول تو مڑ ویندا، پیارا جیہا مینوں بہوں لگدا ہے، جو ہسدا ویکھو، کتا ہے توں، کتا پورا، آ ویکھیں۔ نظر وی تاں لگ جاندی ہے، سنائی حرکتاں کردا ہے تاں۔ مرچاں وار کے نا، تے ابو، ڈیلی میں مرچاں واردی ہاں۔ ہاں، ٹھیک ہے میرا۔ ایہہ آ ساریاں واڑنیاں دے گھروں ہی لبھدا ہے۔ ایہہ اوڑے نال جیہڑا ہے او اول اول کے لے جاندیاں سو۔ ایہہ میں تاں آہندی آں وڈا ہویا، ماشاءاللہ، اللہ پاک ایندی زندگی کرے۔ اس تاں مینوں گھروں گھٹ تے باہروں ڈھیر لبھنا ہے۔ ایہہ باونا ہے میرا پتر، بہوں باونا ہے۔ تے مڑ سوانی لگدا پیارا، مڑ چیندیاں۔ ہلا میں جانا مڑ جا موٹر تے۔ اچھا، میں ہن جاندا میں موٹر تے، موٹر تے وگ جا۔ آمدا پیا نانا تیرے ابو نوں ٹکر۔ کتا۔ بسم اللہ کر۔ بھکھ لگی ہے میری جان نوں۔ اپنی جان دا دودھ اتے رکھ آئی ہاں چولہے دے۔ او کردا ہے مڑ فیڈر وچ پا کے اپنی جان دے ٹوٹے نوں پوا۔ اچھا، میری زندگی۔ آ لے جی، میں بڑی ہے، آ جا میرے کول۔ تو حکم تو ساڈے گھر۔ ہاں، ٹھیک ہے، چنگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے احمد شیر؟ ٹھیک ہے چاچا، تسی سناؤ۔ خیر ہے، اللہ۔ کس ویلے آئے ہو تسی؟ او، میرے ٹائم دا نہ پچھو، ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ موڈھا نیوائی کھلوتا تے ایں کاوڑے میں ہتھ ہی نہیں پھیریا۔ نہیں، تے ایہہ گھر بار تیرا کوئی نہیں ہے، ایتھے آ کھڑیاں تے بہہ کے تے فون سننے۔ کی ہویا؟ کی ہویا؟ اوہی گل پیا کردا، پر گھر بار تے کوئی نہیں۔ نہیں، آیا ایتھے میں چھاں تے بہہ گیا جا۔ تے سوانی دے سامنے فون نہیں سننا۔ او نہیں، کوئی اللہ معافی دے، میرا کوئی فون غلط ہے جیہڑا پئی میں نہیں سننا۔ تے موڑے تے گھر ہی تے فون ہو سکدے ہیں۔ چاچا، ایندے چ کیہڑی رولے والی گل ہے؟ ایتھے کراں یا گھر کراں، کوئی مسئلے والا ہے کوئی؟ مسئلے والا سائے، مینوں اگے تیری شکایت اک مل گئی ہے۔ کی شکایت ملی؟ گل اے، توں مینوں اے دسو، اے اگے تے 17 واری توں رسا کے نادیہ میرے گھر گھلی آئی۔ بھئی، تے اولاد تے اتھے ہے کائی نہ، اولاد تے اتھے ہے کائی نہ۔ تے جداں ہیریاں ورگا بچہ اس جمیا ہے، تے ہن میرے خیال ہے تینوں اوہدے کول بو آندی ہے۔ تے توں مڑ 18ویں واری مڑ سالا مڑ، ایندے کیہڑا مسئلے والی گل ہے؟ احمد شیر، میں تینوں اک گل دساں۔ ہن اے کیہڑا الامہ توں دیندا پیا یا اس ہن تیرے ول فون کر وگایا بھئی اے گل ہے تے اے۔ جدوں میاں بیوی دی آپس دی لڑائی ہے یا آپس دی گل ہے، اوندا کوئی تک بندا ہے، اوہ تہاڈے تائیں اے گلاں اپڑاون دا؟ میں پیو ہاں تاں۔ پیو ہے تے میں وی گھر والا۔ توں گھر والا ہے نا، بھاویں جویں۔ مینوں دس، جیہڑے پتر لین گئے نا، او واپس ہی نہیں آئے۔ تے جنہاں تھے اولاد کائی نہیں نا، انہاں دے کولوں پچھو، انہاں دا کی قدر ہے۔ صحیح ہے۔ انہاں بچیاں دا۔ تینوں اج آمدی پئی ہے بو۔ او بڑیا، توں مینوں اے دس، واقعی تیریاں بھیناں لش پش ودیاں دیاں، پر انہاں دے بال ویکھے نہیں، کنہاں دے نک واندھے پئے ہوندے نے، او کنہاں دے چولے ویکھ ترکے ہوئے۔ بڑیا، اے دس۔ ایمان نال توں بھیناں میریاں ول گیا ہے نا، تے دھی تیری دی وی چنگی لش پش آ، پورے تھیں دے وچ۔ اس ویلے لش پش آئی نا، ہن لش پش کرے نا۔ اس نہیں، بچہ او میں مکائی ہے، اوندی لش پش ختم کیتی ہے۔ اچھا، توں ختم۔ او میرے وس کو جا تے میں اوندی لش پش ختم کیتی ہے۔ اچھا، جیہڑی بچیاں چ پے جاوے نا عورت، اونوں آ کیئر شیئر جا بھل جاندی، انہاں دے، اوہدے کول تے چودھی، او بالاں دی پیشاب دی بو۔ مینوں بھیناں والے طعنے نہ دیویں، توں وی دھی والا ہے۔ کوئی ہوش نال گل کر۔ میں دھی والا ہاں۔ دھی والا۔ مگر میری دھی اپنے پورے کریکٹر اساں ٹائم نال پرنا چھڈیاں، تیرے وانگ کمائی تے نہ بائی رکھیاں۔ میری گل سن احمد۔ میری گل سن۔ میری گل سن، توں نا زیادہ تپ نہیں میرے نال۔ مڑ میری بھیناں دے بارے تینوں گل کرن دا کس حق دتا؟ تے میری دھی دے بارے تینوں کس حق دتا ہے بے تیرے میں کرنی ہے جیہڑا نوں ہوندا او چا کر لے، ہن حیا لہہ گئی۔ اچھا۔ سوہرے والا تے جوائی والا۔ ہلا۔ جو دل لئی ہو، 18ویں واری وی رسا لا جا۔ چلو۔ لے جا اونوں۔ میں لے گیا ہوں تے اے پتر دا منہ میں تینوں کوئی نوں ویکھن دیونا، احمد شیر، اے میں تینوں دس لئی۔ نہیں، پچھوں مڑو، ہور میں پرنیونا کوئی نہیں تے مڑ پچھوں جمنے کے ہی نہیں۔ ایہو جیا جدوں جا کے وی کھیو ہی نا، اوہدا میں تینوں دسیساں۔ مینوں تاں لگدا ہے ہی میرا نا۔ کہیندا؟ ہاں۔ کیہو جیہا تیری دھی دے چال چلن آ، مینوں تاں لگدا ہے میتھوں چھوہر گیا ہی نہیں۔ میری گل سن۔ میں بہوں کجھ تیرا برداشت کیتا ہے، احمد شیر۔ مگر ہن برداشت توں گل میری باہر ہو گئی۔ صحیح ہے۔ جی ہاں، میری دھی نال اگر ایں رویہ رکھسیں نا، میں دھی نوں ایں ہک سیکنڈ چ میں لے کے مڑ بوہے تے وگ جاساں۔ بوہے تے لے گیا، میرا کیہڑا ضیان ہو جاسی نا؟ ہیں؟ ہاں۔ پر تہاڈے ودھ توں ودھ عدالتاں ہی لے جاسیں، ہیں؟ ہاں، نہیں۔ ایہو ہی نکھان کنا کریسیں گیا۔ تے او بال دا خرچہ لیسیں، اگے وی خرچہ دھی نوں بوہے تے کواری نوں بہا کے کھاندا رہیا اوندا لے کے۔ تے ہن او بال جم پیا، ہن اوندا بہانہ بن جاسی، ہن تاں وی سکھیائی ہو جاسے۔ تہاڈے چ رواں شے۔ ہاں، ساڈے رواں شے، تہاڈے تاں ہے ہی کوئی نہ۔ ساڈے چ رواں شے نہیں، دھیاں عدالت چڑھنیاں۔ اے تہاڈے خاندان چ رواں شے۔ چلو جا، او بیٹھی ہے۔ ہاں۔ اوندی بوچھڑی چوں نپ۔ تے او بال ہی لے جاوے۔ تے اوتھے گوڈے نال بہا، عزت نال بہا۔ اے کرتا ہے نا، او اپنے گھر والی۔ او تیرا گھر تھوڑا ہے تے اوہدا گھر ڈھیر ہے۔ او پتہ ہی، او پتہ ہی، او پتہ ہی ڈبہ کتنے دا آندا ہے دودھ والا، او پتہ ہی۔ وجو وریام صاحب میرے نال آکڑدا پیا۔ باقی میری اپنی زندگی ہے، میں کسے نال فون کراں، نہ کراں۔ اے میرا مسئلہ، توں مینوں پچھن والا ہوندا۔ کون؟ عزت نال آیا، دھی نوں مل کے تے اگے جاندا رہو۔ اس بندے نوں میں جاننا اخیر تک۔ اے میرے نالوں، اے ہن نا، میرے خیال وچ ساڈا گزارا نہ ہووے تاں میں نے کرے نادیہ کول جاون دے، مڑ میں ایہدے کول پچھنا بھئی توں کیویں ناساں چا کے میرے نال گلاں کردا ہے؟ گجل جہان دی ہے، میں جاننا تینوں۔ چلو، اک واری سیں گے خیر نال۔ نادیہ۔ ہاں جی ابو۔ اور گل سن۔ منہ نہیں ویکھیا سان دا۔ جاننا میں انہاں پچھوں۔ آ جو آ، اپنا سامان کونج تے تیاری کر، چلیے۔ سامان کونج؟ ہاں۔ تے چلیے۔ ہاں۔ پر کدے ابو؟ گھر اپنے جاونا میں تینوں لے کے، ہور کدے لے کے جاونا؟ ہلا ابو، آہستہ بولو، کاکا اندر ستا ہویا، میں اونوں بہت مشکل نال سوایا ہن۔ چلو، کاکے نوں میں نہیں جگیندا۔ ہولو جا، میں تینوں پیا آہنا، اپنا سامان کونج، چھوہر انجے ستا رہے، اساں جاونا ہے میرا پتر۔ تے میں اپنے پوتر نوں چھڈ کے کدے جاونا میرا پیو؟ کہیندا پوتر؟ میرا پوتر، ہور کہیندا پوتر؟ پچھوں لا کے آندا ہویا، اسے دا پوتر ہے، مار اوہدے منہ دے اُتے، اس نوں آکھ پوتر وی سانبھ تے میں جاندی پئی ہاں۔ ابو۔ اونوں سانوں پتہ لگ جاوے، ہک دیوار وچ جیہڑا او ناساں چا کے میرے نال گل کریندا پیا ہے نا، ہک دیوار وچ پتہ لگ جا، اس پوتر میں ایتھے سٹ کے جاونا اوہدا۔ میں کوئی نوں نال لے جاونا، میں تینوں دسیندا پیا۔ ابو، تسی گھر دوویں جیہڑے ہن نا، اچھا۔ اے تسی مینوں دوویں گھر نیڑے کھلوتے ہو میرے پوتر دی وجہ توں۔ ہن تسی مینوں اے دسو بھئی، تہانوں ہویا کی ہے اچانک؟ تسی تاں اونوں سمجھاون گئے آ تے تسی ایڈی کھپ پائی بیٹھے ہو تے الٹا مینوں آہندے پئے ہو تیاری کر تے میرے اگے لگ۔ جیڈا او آنے پاڑ پاڑ کے میرے نال گلاں پیا کریندا ہئی نا، ہک دیوار میرا پت گل سن، ہک دیوار کیویں گزارا کر جاویں، اس نوشے دا میں منہ ویکھاں، بھئی کس طریقے اس پتر نوں سنبھیندا، کیویں اے دودھ پیویندا ہے، تے مڑ باہر کیویں فون جا کے کریندا۔ ہلا او آیا نہیں کھلوتا۔ چلو ابو، جیہڑا ہے، اے مینوں لگدا تاں بہوں اوکھا پیا وے میں اپنے پوتر نوں چھڈ کے جاواں۔ میرا پتر، میں ہی نہیں چھڈ کے جا سکدی اپنے پوتر نوں۔ میں نہیں ابو انج کر سکدی۔ کی ہن میٹنگ ہو رہی ہے؟ کپڑے اپنے چا، کپڑے۔ ابو، میرے کپڑیاں نوں اگ لاؤ، میرے کپڑیاں دی کی ضرورت ہے؟ ہلا چل، دفع کر کپڑیاں نوں، میں تینوں ہور لے۔ کدے؟ کدے؟ احمد شیر، اگر ابو تہانوں سمجھاون واسطے گل کیتی وی ہے، تے اتنا پٹی پٹی کے یا اتنا اچھل اچھل کے آون دی کیہڑی ضرورت آ؟ نہیں، او مینوں ڈھیر نے آپ وکھیندا پیا تے لے جاؤ کاکا چا لا تے لے جا اینوں۔ کیہڑا کاکا؟ جیہڑا کاکا ہے، ہور کیہڑا کاکا؟ پچھوں لے کے آندا ہویا کاکا، او کاکا تیرا، او ہن توں سنبھیسیں۔ میں کیویں سمجھ؟ تیرا گند ہے، میں اپنے گھر کیوں لے جاواں؟ گند نہ سدی پیا میرے پتر۔ تے مڑ تیرے پتر نوں اگر گند نہیں نہ سدنا، تے اپنا پتر آپ سنبھال، چل نادیہ۔ اب ایں میں کیویں سنبھالاں نادیہ؟ اب نہ او تیرے بغیر رہ سکدا تے نہ میں اونوں ایتھے رکھ سکدا کلیاں۔ مینوں اے دسو، میں اولاد جم کے کوئی غلط کر بیٹھی ہاں؟ کیہڑی شے دی ایڈی نین مینوں وکھیندا ہے؟ تے کیوں توں مینوں نینی ودا ہے؟ سکھ دی زندگی مینوں جیون دے۔ اگے توں میری زندگی وچ زہر گھولی رکھیا ہے۔ اولاد نہیں ہوندی پئی، اولاد نہیں ہوندی پئی۔ تے جس ٹائم میرا 70 پیا ہے، میں اولاد جم رہی ہاں، اللہ پاک میری سن لئی ہے، ہن تینوں اولاد توں تکلیف ہون لگ گئی آ۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، اللہ ہور تے اولاد دے چھوڑسی۔ طلاق اساں لینی ہے۔ طلاق شلاق کوئی نہیں میں دیونی۔ اچھا۔ میرا نکا جیہا بال ہے، رل جاسی گیا۔ بندے تے ایہو چاہندے نیں بھئی ایندا گھر برباد ہووے تے۔ بندے نہیں چاہندے، توں چاہندا ہے، کیونکہ توں نویاں اڈاریاں تے لگا ودا ہے۔ تے باقی مینوں تیریاں ساریاں فلماں دا پتہ لگ گیا ہے۔ آ جیہڑے فون شون سندا ہے نا، میں چپ آں نا تے مینوں چپ رہن دے۔ مینوں سارا پتہ ہے توں کدے گل کردا ہے۔ گل سنو، میرا فون وی رکھ لا کول۔ میں آ بے شک آ فون رکھ لا کول۔ آ اے لے رکھ لا۔ تے کاکا وی ایتھے ہی رہوے تے توں وی رہو، کدے اس کوئی نہیں رہنا، کاکے رہنا، اس کوئی نہیں رہنا۔ چاچا آیا ویندا پیا۔ جیہڑی میں منہ ماری تیرے نال کیتی ہے، بدتمیزی کیتی ہے نا۔ گل میرے پیو دی منہ ماری نال۔ معافی دے چا تے نہ کاکا ماں توں بغیر رہ سکدا ہے تے نہ ماں کاکے توں بغیر رہ سکدی ہے۔ اے مہربانی کرو تے اے نادیہ نہ کم کر، کوئی وی ماں ایڈے نکے جیہے بچے نوں چھڈ کے نہیں جاندی۔ بھج گئی آکڑ؟ ہیں؟ بھج گئی ہے نا آکڑ؟ اک دیہاڑ تینوں رکھنا پوے نا تے تینوں دینہہ تارے معلوم ہوون۔ توں سان نوں۔ جیہڑا توں پتر میرا تے یہ وہ۔ انہاں کولوں اولاد دی قدر پچھ، جنہاں تے کوئی نہیں، جیہڑے اج وی ایہی کر کے جھولیاں چا کے ودن کہ اللہ پاک ساڈی کسے جگہ توں سن لون۔ تے تینوں اللہ پاک چناں تے تاریاں ورگا پتر دتا ہے، تے تینوں اوہ بھارو پون لگ گیا ہے۔ اچھا، معافی چاہنا۔ جدوں دا جمیا ہے، کیہڑی دیہاڑ توں اپنے پتر نوں چایا ہووے یا اپنے بچے نوں پیار دتا ہووے؟ میں ہن چا لینا، توں کم کریں تے میں اوہنوں سنبھال لیا کرساں گیا۔ میں کدی وی فروخت نہ کریساں گیا۔ تے مہربانی کر چاچا، توں گھر جا، ساڈی ایہہ گھر دی لڑائی ہے، اسی آپے نبیڑ لیساں گے۔ ابو۔ تے ایندا واسطے تہانوں شکایت نہ آمسی نادیہ دی طرفوں یا میری طرفوں کوئی وی۔ اگر اوہ آندا پیا ہے تے اینوں ویکھ لو۔ تے باقی ایہہ ہے کہ تہانوں تاں پتہ ہے نا بھئی میں بڑیاں منتاں نال پتر لیا اللہ پاک کولوں، تے میں اپنے پتر توں علاوہ نہیں رہ سکدی۔ میرے پتر دی اللہ پاک زندگی کرے، ایہہ مینوں چھڈ وی دیوے نا کل نوں، تے میں ایتھے کوئی ہے تاں سہی مینوں سنبھالن والا۔ نادیہ، ایسی ویسی ہن گل ہووے، توں صرف کی کرنا؟ اپنے کپڑے چا کے میرے گھر آ جاونا، پتر نوں نال لے کے نوں آونا، بس۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، میں ہن جانا۔